اللہ اکبر اللہ میں تینج کمانگا اوے اللہ دے دارے اتے آپ تے ویکھی تینوں رنگ لگ جان گے اوے اللہ دے دارے اتے آپ تے ویکھی تینوں رنگ لگ جان گے مان لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ رحیم بڑا کریم اللہ رحیم بڑا کریم تو رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اور رو کے رب نو منا تے ویکھی تینوں رنگ لگ جان گے سب دا رازق اللہ سب دا رازق اللہ دے کے نہیں پچھتاوندا سب دا مالک اللہ سب دی بگڑی بناوندا حاجت روائے او مشکل کشائے حاجت روائے او مشکل کشائے رو کے کر تو صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ اللہ میں قربان جاواں ہینڈ اپ ہو جاؤ ہن ہاتھ کتے بننے نے ہاتھ سینے تے بخاری مسلم دی روایت یذللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما
اللهم رب زدني فهما اللهم رب زدني عملا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سینتان کے آکڑ نال ٹرنے سینتان کے آکڑ نال ٹرنے کیتا دولت دے نشے خراب تینوں تیری دولت آرام نہ لین دیندی بھلیا قبر دا سخت عذاب تینوں تے من ربو کا کہن کے مار گرزاں تے من ربو کا کہن گے مار گرزاں اگوں آنا نہیں جواب تینوں اوتھے ویکھ کے روویں گا عمل نامہ دینا پوے گا جدوں حساب تینوں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تساں دے دلاں دی بہار مکی مدنی سرکار سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے برادران اسلام سامعین کرام اور سامعات سب تو پہلا تے اسی مالک دا شکریہ ادا کریے کہ جس رب نے اس مقام تے بیٹھنا سانو نصیب فرمایا ہے اللہ ساڈا مل بیٹھنا قبول فرمائے عزیزان محترم دنیا کائنات دے اندر ہر مذہب دے اندر کوئی نہ کوئی عبادت لازمی کیتی جاندی ہے کوئی بتاں دی عبادت کردا ہے کوئی سورج چند دی عبادت کردا ہے کوئی ستارے آسمان بارش دی عبادت کردا ہے لیکن اسلام سانو صرف اور صرف اللہ دی عبادت کرم دا حکم دیندا ہے
اسلام دے اندر سب تو بہترین کوئی عبادت ہے اس دا نام نماز ہے، اور اسلام دی چھوٹی نیکی تو لے کے بڑے عمل تک اگر او دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی پیروی شامل نہیں تو او نہ نیکی قبول ہے نہ عمل قبول ہے۔ میرا مسلک، میرا منہج آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک اندر جو میں عنوان تساں احباب دے گوش گزار کرنا چاہنا، اس عنوان دا نام ہے نماز نبوی، یعنی او نماز جڑی پیارے رسول صلی اللہ علیہ وسلم نے ادا فرمائی اور صحابہ کرام نے نقل فرمائی اور ساڈے تک پہنچی۔ اوہی طریقہ قابل قبول ہوئے گا جڑا پیارے نبی علیہ السلام نے نماز دا ادا کیتا ہے۔ اس تو ہٹ کے ساری زندگی بھی نمازاں پڑھ دے رہو، او نمازاں قبول نہیں ہون گیاں۔ سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالیٰ نے ایک بندے نو خلاف سنت نماز ادا کردیاں ویکھیا، انہوں پوچھیا کنی دیر ہو گئی تینوں غلط نماز پڑھ دیاں؟ انہیں جواب دیتا جنی دیر جندوں دا میں نماز سکھی ادوں دی جدوں نماز پڑھنا۔ کنی عمر ہو گئی؟ کہنے لگا 40 سال عمر ہو گئی میں انجی نماز پڑھنا۔ نبی پاک دے صحابی نے کیا کہ 40 سال تو نماز پڑھی ہوئی کوئی نہیں، 40 سال دیاں نمازاں ضائع وجہ کی ہے نماز سنت دے مطابق نہیں پڑھی۔ اے نہ ہوئے 70 سال 50 سال دیاں نمازاں پڑھیاں کتے ضائع نہ ہو جن۔ من راغب عن سنتی فلیس منی، فرمایا جن نے ساڈی سنت تو اعراض کیتا او ساڈی امت چو خارج کر دیتا گیا۔ یعنی نماز دا طریقہ سانو دسیا کنے میں؟ معراج ہوئی 11 نبوی دی اندر نبی صلی اللہ علیہ وسلم 11 یا 12 آپ معراج تو بعد تشریف لے آئے۔ آپ علیہ السلام نے صحابہ کرام نو اونج ہی نماز سکھائی جویں اللہ نے آپ نو سکھائی، نال فرمایا اے میرے طریقے دے مطابق جڑا نماز پڑھے گا اودی قبول ہوئے گی، تے جڑا اے دے تو ہٹ کے پڑھے گا پہلے آسمان تو انہوں نیچے سٹ دیتا جائے گا، او دے منہ تے مار دیتی جائے گی، اللہ قبول نہیں فرمان گے۔ آئیے توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آوے درود محبت نہ پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، اے میرے محبوب پیغمبر اسی تانوں مبعوث فرمایا تاکہ تواڈی پیروی کیتی جائے اور تواڈا عمل لوگاں واسطے نمونہ پیش کیتا، تواڈا جڑا ہے نا اسوہ حسنہ او کئی لوگاں واسطے آئیڈیل بن گیا۔ جویں دا عمل تسی کرو گے انج دا عمل تواڈے امتی بھی کرن گے۔ اگر تواڈی عادت تو ہٹ کے نیکی کرن گے او نیکی بدعت بن جائے گی۔ بدعت گمراہی ہے اور گمراہ بندہ جنت وچ نہیں جا سکدا۔ کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، بدعت گمراہی ہے اور گمراہی جہنم وچ لے کے جاندی ہے۔ اے میرے ویر بزرگ توجہ کرتے جانا درام
غور کرنا ذرا میرے آقا فرماتے نے پہلا یاد رکھو نا نماز دی اہمیت کنی ہے قرۃ عینی میرے آقا فرماتے نے نماز میری اکھاں دی ٹھنڈک ہے نماز میرے دل دا سکون ہے نماز میرے دل دا اطمینان ہے اس واسطے فرمایا کائنات دے لوگو صلو کما رأیتمونی اصلی اگر میری اکھاں دی ٹھنڈک ہے تے تواڈی بھی اکھاں دی ٹھنڈک ہونی چاہیے جویں میں نماز پڑھنا جویں مینوں ویندے ہو انج تانوں بھی نماز پڑھنی پوے گی اللہ اکبر اللہ میں قربان جاواں کیوں انج پڑھنی پوے گی کیونکہ ساڈے کول ہے ہی دو چیزاں نے دو چیزاں حدیث مبارکہ تے غور کرتے جانا ذرا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترکت فیکم امرین لم تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی فرمایا کائنات دے لوگو میں تواڈے وچ دو ہی چیزاں چھڈ کے جاندا پیا واں اینو مضبوطی نال پکڑ لیا جے اے تے عمل کر لیا جے کدی گمراہ نہیں ہوو گے صحابہ رضا کرتے محبوبہ کیڑیاں کیڑیاں فرمایا کتاب اللہ اللہ دی کتاب تے میری سنت ہے صرف دو چیزاں تھام لو گے تے کدی گمراہ نہیں ہوو گے کدی کنڈ نہیں لگے گی کدی پریشان نہیں ہوو گے کدی ٹکرا نہیں مارنیاں پین گیاں کسے دے در تے نہیں جانا پڑے گا کسے دے ترلے نہیں کرنے پین گے کسے نو ہتھاں دیاں لکیراں نہیں وکھانیاں پینیاں صرف دو چیزاں تے عمل کر لیا جے اللہ اکبر اللہ میں قربان جاواں میں تیج کما کا نام کائنات دے لوگو دل میں حب نبی کی ہو ایسی لگن دل میں حب نبی کی ہو ایسی لگن دل میں حب نبی کی ہو ایسی لگن ان کی سنت میری زندگی بن گئی اور دل میں محبت انہوں کہیں دے رہے دل میں حب نبی کی ہے ایسی لگن ان کی سنت میری زندگی بن گئی سنتوں سے محبت کرو دوستو سنتوں سے محبت کرو دوستو پھر یہ سمجھو کہ روح جنتی بن گئی پھر یہ سمجھو کہ روح جنتی بن گئی دل میں حب نبی کی ہے ایسی لگن ان کی سنت میری زندگی بن گئی اللہ اللہ میں قربان جاواں توجہ کر دے جانا دراؤ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز بڑا اہم رکن ہے نماز بڑی افضل عبادت ہے نماز بڑا افضل عمل ہے انہوں صحیح پڑھنا چاہیے انہوں جناب اطمینان نال ادا کرنا چاہیے اللہ دے غلام دا ایک اور مقام سن لو اللہ فرماتے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون کامیاب مومن لوگ نے اللہ سونیا کیڑے مومن ہے اللہ مومن تے کئی رنگاں دے اللہ ہر بندہ اپنے آپ مومن کہندا پیا ہے پر بن کے نہیں وکھاندا اللہ ہر گھر وچ مومن رہندا ہے پر ہر گھر مومنا والا نہیں اللہ سونیا ہر دکان تے مومن بیٹھا ہے پر او دا گیٹ اپ مومنا والا نہیں کائنات دے ربا ہر رشتہ داراں وچ مومن موجود نے پر انہاں دا انداز مومنا والا نہیں اللہ تو کیڑا مومن کہنا ہے کائنات دے ربا فرمایا الذین هم فی صلاتہم خاشعون
وچ خشوع کردا ہے، جڑا نمازاں پیار نال پڑھدا ہے، جڑا سجدے بڑے اطمینان نال کردا ہے۔ آئیے نہ ذرا توجہ کرنا، نماز نبوی کنوں کیا جاندا ہے؟ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، توجہ کرتے جانا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے، حدیث مبارکہ سنتے جانا۔ اس روایت دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، نبی پاک مسجد نبوی وچ تشریف فرما، ایک بندہ ایک صحابی آئے، مسجد دے وچ نماز پڑھی۔ توجہ کریا جے مسجد رحمانیہ دے باسیو، انہیں نماز ادا کیتی، نماز پڑھ کے السلام علیکم ورحمت اللہ آکھیا۔ میرے آقا نے اندی سلام دا جواب دیتا، جان لگا، فرمایا مرشد فرماندے نے رک جاؤ، صحابیہ رک جا، کتھے چلنا ہے؟ اللہ دے نبی جی میں نماز پڑھنا آیا تھا۔ فرمایا ارجع ارجع فصلی فصلی ارجع فصلی انک لم تصلی، اے صحابیہ تیری نماز ہو یہی کوئی نہیں۔ اللہ دے نبی جی کی کراں؟ فرمایا دوبارہ پڑھ، انہیں دوبارہ پڑھی، پھر فرمایا ارجع فصلی فانک لم تصلی، پھر 3 مرتبہ انہیں نماز پڑھ کے دکھائیے۔ آج سانو چاکا آندا ہے نماز پڑھن لگیاں کوئی ویکھ نہ لوے، لوک لوک کے نماز پڑھنے کتے سالی درستگی نہ کوئی کر دے۔ اسی کسے نو آندے نہیں چک دے امام صاحب نو، امام صاحب کتے آکھن نہ 50 سال دا ہو گیا ہے ہلے تینوں نماز نہیں آندی، اسی چک دے، اسی اپنے پتر نو نہیں پوچھ دے، او میرے حافظہ پترا مینوں نماز سکھا دے، کیونکہ چکنے پتر کی آکھے گا ہائے میرے ابے نو نماز نہیں آندی۔ اسی چک دے اپنے چھوٹے بھائی نو نہیں پوچھ دے، حافظ نہ حافظ قرآن چھوٹا بھائی، یار بیٹا سانو بھائیا نماز سکھا دے، کتے وہ آکھے نہ ہائے میرا بڑا بھائی شادی شدہ بچیاں والا تے نماز نہیں سواندی۔ نہ ویرا چکیا نہ کر، شرمایا نہ کر، پوچھ لیا کر نماز دا طریقہ۔ اج دی گفتگو نوٹ کر کے لے جانا، پلے نال بن کے لے جانا۔ فرمایا مینوں انج دی نماز پڑھنی نہیں آندی، اللہ دی نبی جی جڑی تانوں پسند ہے نا، میرے آقا فرماندے نے وضو کریا کر تے صحیح طریقے نال کریا کر، اطمینان نال وضو کریا کر، کوئی جگہ خشک نہ رہ جاوے، کوئی جسم دا حصہ خشک نہ رہ جاوے، ورنہ وضو نہیں تے پھر نماز نہیں، وضو نہیں تے نماز نہیں۔ وضو کر کے تے آ جایا کر، کھڑا ہو جایا کر، اپنے ہاتھاں کندھیاں تک بلند کریا کر، رفع یدین جنوں رفع الیدین کیا جاندا ہے، ان کر کے اطمینان نال قیام اندر کھڑا ہو، حتی تطمئن قائما، رکوع کرتے مطمئن ہو کے کریا کر، سجدہ کریا کرتے مطمئن ہو کے کریا کر، حتی تطمئن ساجدا، کہنے لگا اللہ دی قسم اٹھا کے کہنا وا، اے میرے محبوب پیغمبر، اے میرے مرشد پیغمبر، اے میرے ماں باپ تواڈے تو قربان پیغمبر، اللہ دے نبی جی انج دی نماز مینوں کدی کسے نے سکھائی ہی کہیں نہیں، مینوں بڑی پیاری نماز سکھائی ہے، اج تو بعد میں انج نماز پڑھاں گا، اطمینان دے نال پڑھاں گا۔ فرمایا انج نہیں پڑھنی جی میں کان ٹھونگے ماردا ہے، انج نہیں پڑھنی، اللہ کمر سیدھی نہیں ہوئی کہ اسی جناب سجدے وچ پہ جانے۔ آئیے توجہ کرنا ذرا غور کرنا، نماز کتھوں شروع کرنی ہے؟ انما الاعمال بالنیات، صحیح بخاری دی پہلی حدیث جدے تے کسے دا اختلاف تے نہ ہی میں کسے نال اختلاف کرنا چاہنا۔ اج دے جمعے چ میں تانوں جڑا کنسیپٹ بنیا نا، جڑی سوچ پیدا ہوئی ہے، اج دے جمعے چ میں تانوں وہابیاں والی نماز نہیں، سونے مصطفیٰ والی نماز سکھانی ہے انشاءاللہ۔ ساڈی نظر چ کی ہے؟ صرف مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ آئیے توجہ، نیت تو نماز شروع ہوندی ہے، یعنی نیت کرو کہ اسی کیڑی نماز پڑھ لگے ہیں، ہر عمل ہر نیکی دی نیت ہے۔ انما الاعمال بالنیات، سیدنا عمر بن خطاب اس روایت راوی
ہر عمل دا دار و مدار نیت تے وے ہن نیت دا تعلق کس چیز نالے زبان نالے یا دل نالے اے دا ہن اسی فیصلہ کرنا ہے نیت کدے نال کیتی جاندی ہے بھائیو دل نال اللہ اکبر زبان وچ بولیے پھر نیت رہندی نہیں پھر قول بن جاندا ہے نیت نہیں رہندی نیت ہوندی ہے صرف سوچنا تے بولو ذرا دل وچ سوچیا جاندا ہے کہ زبان نال سوچیا جاندا ہے دل نال سوچیا جاندا ہے اے جڑی زبان نال نیت کیتی جاندی ہے دور دور تک اسلام نال تعلق نہیں حدیث نال تعلق نہیں قرآن نال تعلق نہیں اے 2 رکعت نماز قبلے وال منہ تے پیچھے سے امام دے اے کتے بھی حدیث نہیں اللہ دی قسم مینوں ایتھے جمعے دے وقت نماز تو پہلا اگر کوئی ساتھی مینوں کوئی ایک حدیث ضعیف بھی لے آ کے بات دے ضعیف بھی لے آ کے بخا دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے الفاظ خود بولے کھوون حضرات دی وقار میں خود نیت کراں گا زبان تو میں تانوں نیت کرواواں گا زبان تو نماز شروع ہوندی ہے نیت نال اللہ اکبر اللہ حدیث بخاری دی کتاب دا پہلا باب تے جلد نمبر 1 اور حدیث پہلی نیت دی بیان کی جا رہی ہے اللہ اللہ نیت دل نال کرنی ہے پاویں نماز فجر ہوئے پاویں نماز ظہر ہوئے فرض ہو یا نفل ہون نماز جنازہ کوئی یا نماز عیدین کوئی دل دی نیت ہے جدو بندہ گھروں ٹر پوے وضو کر کے بندہ گھروں ٹرے ویاہ تے چلا وضو کر کے کتے چلا نماز پڑھن تے میرے رب نو تسی کی عزت اور کی مقام دیتا ہے کہ میرے رب نو دلاں دے راز نہیں پتا جڑا سی بول بول کے دسنے اللہ سی اے کام کرن لگے ہیں میرا مالک تے دلاں دے راز جاندا ہے نیتاں جاندا ہے اللہ نو پتہ ہے میرا بندہ ظہر دی نماز پڑھنے واسطے آیا میرا بندہ جمعہ پڑھنے واسطے آیا نیت ہے ہی ہے وے زبان تو تکرار کرنا بولو جائز نہیں آئیے ذرا توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات دی وقار ایک اور حدیث تے غور کرنا اور نیت کر لئیے اور نماز بیٹھ کے پڑھیے یا کھڑے ہو کے پڑھیے حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماندے نے وصلی قائما اے صحابی نماز جدوں بھی پڑھنی ہے تے کھڑے ہو کے پڑھنی ہے اگر ازرے تے بیٹھ کے بھی پڑھ سکتے ہو اگر کوئی جناب بہت زیادہ ازرے تے لیٹ کے بھی پڑھ سکتے ہو لچک ضرور ہے پر نماز چھڈن دا حکم نہیں چھڈن تو بغیر گزارا نہیں ہو سکتا نماز چھڈ کے گزارا نہیں ہو سکتا نماز پڑھیں گے تے نجات ہوئے گی لیکن لچک ضرور ہے نماز اندر بندہ جناب لیٹ کے بھی پڑھ سکتا ہے بیماری ہے تے بیٹھ کے بھی پڑھ سکتا ہے ایک تو کی مراد آپ نے فرمایا جدو بھی نماز پڑھنی ہے تے کھڑے ہو کے پڑھنی ہے ایک تو مراد دے وے میرے آقا دسنا ہے چاہتے نے پیغام میں دینا چاہتے نے کہ بیٹھ کے نماز دا ثواب کم ملدا ہے کھڑے ہو کے نماز دا ثواب زیادہ ملدا ہے کئیاں ساتھیاں دے ذہن اندر بات ہے کہ 2 رکعتاں سنتا کھڑے ہو کے پڑھو 2 نفل پڑھو اے جناب سنت ہے کسے حدیث وچ جناب بات موجود نہیں کہ بیٹھ کے نماز پڑھنا سنت ہے نہیں میرے آقا دی کوئی بھی نماز ایسی نہیں نبی پاک نے جڑی بیٹھ کے نماز پڑھی ہوئے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک ایک دن تہجد دی نماز پہ پڑھتے نے آپ سورہ بقرہ پڑھی آپ نے سورہ النساء پڑھی آپ نے سورہ آل عمران پڑھی تے سورہ النساء پڑھی آپ نے 4-5 پارے ایک رکعت اندر پڑھے آپ کھڑے ہو کے نماز پڑھتے رہے آپ نے بیٹھ کے نماز نہیں پڑھی اللہ اکبر پیر سج گئے میرے
میرے پیغمبر دے پاؤں اندر ورم آ گیا تے تو کہنا بے کے سنت نہیں میرے امیرا بے کے نماز پڑھنا سنت نہیں، مجبوری ہوئے تے پھر بیٹھ کے پڑھنی چاہیے۔ اللہ اکبر، اللہ کھڑے ہو کے نماز پڑھنی ہے۔ ان جناب پہلی جڑی گل تکبیر تحریمہ کہی جاندی ہے، اللہ اکبر تے ہتھاں نو جناب رفع یدین کیتا جاندا ہے، منکبئی کی اپنے کندھیاں دے مطابق اٹھائے جاندے نے، اینو رفع الیدین کیا جاندا ہے، ہتھاں نو اٹھانا کی کیا جاندا ہے؟ جڑے کردے نے وہ بھی بولو، جڑے نہیں کردے وہ بھی بولو۔ اے دا معنی کی ہے رفع الیدین؟ کی معنی ہے؟ یعنی ہتھاں نو بلند کرنا۔ پوری دنیا دے اندر کوئی نماز ایسی ہے ہی نہیں جڑی رفع الیدین تو بغیر شروع ہوندی ہوے۔ رفع الیدین دی اینی اہمیت ہے، رفع الیدین تو بغیر کوئی نماز شروع ہی نہیں ہوندی، باقی گلاں تے بعد آندا۔ اگر رفع الیدین کرنا اتنا گندا عمل ہوندا تے رب کدے بھی نماز شروع کرن ٹائم رفع الیدین ہی عمل نہ کردا، اور بڑے عمل سن۔ اور سونیا رفع الیدین اتنی پیاری سنت ہے کہ جدو نماز شروع کرنی ہے تے نماز شروع ہوندی ہوئی رفع الیدین تو ہے، سبحان اللہ۔ جڑا رفع الیدین کر کے نماز نہیں پڑھدا دی نماز ہو سکتی؟ ویکھو ہن تکبیر ہو گئی ہے، اللہ اکبر اللہ اکبر پڑھتے پڑھتے قد قامت الصلاۃ، قد تکبیر ہو گئی، ہن امام صاحب نے کہنا اللہ اکبر تے کی کرے گا؟ ہاتھ بن لے گا کہ رفع الیدین کرے گا؟ کرو نا رفع الیدین، کڈو اینو باہر، اے رفع الیدین نو بھی باہر کڈو، کڈ کے دکھاؤ، سٹو باہر، اینو بھی کسے پاسے لاؤ۔ دنیا ادھر دی ادھر ہو سکتی ہے، نظام درم برم ہو سکتا ہے، قیامت آ سکتی ہے، کائنات دی دنیا مک سکتی ہے، پر رفع الیدین نو نماز دے وچوں پہلے حصے جو کوئی کڈ نہیں سکتا۔ مائی دا لال رفع الیدین اتنا مظلوم۔ آئیے حدیثاں دے حوالے دے کے جاواں گا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میری گفتگو تو ناراض نہیں ہونا، میں تو نبی پاک دی نماز دے کے جاواں گا۔ دل منے تے اونج دی پڑھ لیا جے، دل منے تے امام صاحب دی من لیا جے، میں کسی نو نہیں روکاں گا، لیکن میرا فرض بند ہے میں تانوں بات دساں۔ اللہ اللہ تکبیر تحریمہ دا مطلب ہوندا ہے حرام کر دین والی تکبیر۔ کی حرام کر دیے؟ یعنی ہن سب کچھ حرام ہو گیا وے، گلاں کرنیاں حرام نے، ہن موبائل چلانا حرام ہے، جدو تکبیر ہو جائے امام اللہ اکبر کہہ دے ہن جناب دوسریاں حرکتاں کرنیاں حرام ہو گئیاں، ہن اللہ اکبر کہہ کے تے ہاتھ بن لینے چاہیے نے، اینو تکبیر اولا بھی کیا جاندا ہے۔ ہن ہاتھ بننے نے کائنات دے لوگو، ہن ہاتھ بننے نے، ہاتھاں نو اٹھانے کندھیاں تک، کناں دیاں لواں تک تے کندھیاں تک۔ کسے بھی حدیث اندر موجود نہیں کہ کناں نو پھڑ کے نماز شروع کیتی جاوے۔ اے دا مطلب ہوندا ہے ہینڈز اپ۔ ہینڈز اپ دا مطلب کی ہوندا وے؟ جدوں کوئی مجرم پکڑ کے لے آندا جائے، پولیس والے نو آندے نے ہینڈز اپ، تے او انج تے نہیں کردا، او تے انج کر لیندا وے، او کہندا میں مجرم ہاں، میں تیرے سامنے انج کھڑا ہونا چاہنا، اگر انج کھلوئے گا تے پھر مار پوے گی نا۔ ہینڈز اپ دا مطلب اے ہوندا ہے میرے ویر، اے ہوندا ہے تے کائنات دے رب دی نظر اندر ساڈے تو بڑا مجرم ہے ہی کوئی نہیں۔ اللہ نو دسنا چاہنے اللہ سی ہینڈز اپ ہو گیا، اللہ تیرے دوارے تے آ گیا، اللہ تیرے دروازے تے آ گیا، مالک کا کر بھی چھڈ آیا، بیوی بچیاں نو بھی چھڈ آیا، اللہ تیری مسجد وچ آ گیا، اللہ تیری نماز پڑھن لگیا۔ اے کائنات دے ربا کھن سن لئی تے ساڈیاں مراداں پوریاں کر دئی۔ اللہ سونیا سی ہینڈز اپ ہون لگیا، اللہ اکبر، اللہ میں تینج کواں گا، میں تینج کواں گا، اوے اللہ دے دارے اُتے آپ تے ویکھی تینوں رنگ لگ جان گے، اوے اللہ دے دارے اُتے آپ تے ویکھی تینوں رنگ لگ جان گے، من لے میری تو صلاح تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ اللہ رحیم ہے بڑا کریم ہے، اللہ رحیم ہے بڑا کریم ہے، تو رو کے
रब नू मना ते वेखी तेनू रंग लग जाणगे और रो के रब नू मना ते वेखी तेनू रंग लग जाणगे सब दा राज़िक अल्लाह सब दा राज़िक अल्लाह दे के नहीं पछतांदा सब दा मालिक अल्लाह सब दी बिगड़ी बनांदा हाजत रवाए ओ मुश्किल कुशाए हाजत रवाए ओ मुश्किल कुशाए रो के कर तू सदा ते वेखी तेनू रंग लग जाणगे अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा हैंड अप हो जाओ हुन हाथ किथे बनने ने हाथ सीने ते बुखारी मुस्लिम दी रवायत हवाले भी मुस्नद दे के जावांगा बुखारी मुस्लिम दी रवायत है हज़रत वाइल बिन हुजर रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने नबी पाक अलैहिस्सलाम नू मैं देखिया आप हाथ बन दे ते सीने ते ए आप अलैहिस्सलाम दी जड़ी कलाई ए जड़ी अंदर वाला हिस्सा हाथ दा आप अलैहिस्सलाम दे कलाई दे ऊपर जोड़ दे ऊपर हाथ बांधे सीने ते सीना किनू कहा जाता है ए गर्दन तो लैके नाफ तो ऊपर ऊपर सीना है किसी का सीना ढिड दे थल्ले लगा हुंदा बई क्यों जी जरा झटकियां गल्लां भी होणगियां अज नाफ तो थल्ले सीना हुंदा वे सीना हुंदा वे उत्ते सीना ऊपर हुंदा है इनू कहा जाता सीना नबी पाक अलैहिस्सलाम हाथ बन दे ते सीने ते नाफ दे थल्ले हाथ बनन वाली हदीस है ही कोई नहीं ए मेरे मुस्तफा दी नमाज है वाबियां दी नहीं ए अज सुन के लैना तुसीं ऐ नहीं कहना जी वाबियां दी नमाज नहीं मेरे नबी पाक दी नमाज है हवाले मेरे कोल ने किताब मेरे कोल है सब कुछ मेरे कोल है मैं अपने भाइयों बुजुर्गों नूं विखा के भेजांगा अल्लाह दी मेहरबानी है वाबियां दी नमाज अल्लाह दे रसूल दी नमाज अल्लाह अल्लाह हाथ सीने दे बन लेने ने अल्लाह को अकबर अल्लाह मैं कुर्बान जावा ते पढ़ना है आहिस्ता आवाज नाल कुछ पढ़ना में हजरत अबू हुरैरा अर्ज़ा करदे ने अल्लाह दे नबी जी की अपनी ज़बान तो अदा कर दियो तकबीरे तहरीमा तो बाद आपने फरमाया अल्लाहुम्मा बाइद बैनी व बैन खताया कमा बाअत बैनल मशरिक़ि वल मग़रिब अल्लाहुम्मा नक्कीनी मिनल खताया कमा युनक्का सौबुल अबयद मिनद दनस अल्लाहुम्मा अग़सिल खताया या बिलमाइ वस्सल्जि वल बरद बुखारी दी रवायत है फरमाया ए अबू हुरैरा मैं ए पढ़ना वा सूरह फातिहा तो पहला ए पढ़ना वा ना एक जनाब तिरमिज़ी दी रवायत दे अंदर ओ सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका व तबारक अस्मुका व तआला जद्दुका व ला इलाहा गैरुक भी मिलदा वे अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावा ए भी पढ़ लेना चाहिए लेकिन मुस्तनद ते सही ते जामे रवायत और सूरह फातिहा तो पहला अल्लाहुम्मा बाइद बैनी पढ़नी जो हाथ सीने ते बन लेना ते पढ़ना अल्लाहुम्मा बाइद बैनी है पढ़ लेना वे फिर जनाब सूरह फातिहा शुरू कर देनी है इमाम होवे ते सूरह फातिहा की तिलावत करेगा मजूमे फजल रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने नबी पाक दी किरात में सुनेंगे आप इतनी प्यारी किरात कर दे इतना प्यारा कुरान पढ़िया कर दे सहाबा किराम मुंजद हो जाया कर दे अबू जहल जड़ा भी ना वो भी कुरान सुनन वास्ते आ जाया करदा सी मक्के दे मुशरक भी कुरान सुनन वास्ते नबी पाक दा आ जाया करदे सन मक्के दियां काफर औरतां भी मेरे पैगंबर दा कुरान सुनन वास्ते आ जाया करदियां सन अल्लाह अल्लाह सूरह फातिहा आप पढ़ दे अल्लाहु अकबर अल्लाह नाल आपने फरमाया हदीस है मेरे नबी पाक दी भाभी दी नहीं मेरे पैगंबर दी हदीस है फरमाया ला सलात लिमन लम यक़रा बि फातिहातिल किताब ओए नमाज पढ़ने वालों किनियां नमाज़ां बगैर सूरह फातिहा तो पढ़ियां जे फरमाया ओदी नमाज ही नहीं जेड़ा सूरह फातिहा नहीं पढ़दा ओ किनियां को पढ़ियां जे अगर पढ़ लईयां जे ते खुद तुसी सूरह फातिहा लाजमी पढ़ लिया करो मेरे आका फरमांदे ने जेड़ा बंदा 40 साल
بغیر میری سنت تو نماز پڑھتا رہا وہ دیاں ساریاں نمازاں فنش ہو جان گیاں کی ہو جان گیاں فنش ہو جان گیاں تے جنہیں 40 سال دیاں تے جنہیں 2 رکعتاں کنیاں میرے نال ذرا ساتھ دیو 2 رکعتاں کنیاں 2 رکعتاں میری سنت دے مطابق پڑھیاں فرمایا او دی زندگی دے پچھلے سارے گناہ فنش جنہیں بغیر طریقے دے پڑھیاں 40 سال دیاں نمازاں فنش تے جنہیں صرف 2 رکعتاں میری سنت دے مطابق پڑھیاں سلو کما رأیتمونی اصلی فرمایا ساری زندگی دے گناہ ہی دے ختم ہو جان گے تے نماز سیکھنی چاہیے ہے کہ نہیں کہ جی میں سانو کوئی آکھی فی اونج پڑھ لینے او جی فقہ حنفی دے اندر رفع الیدین نہیں ملتا فقہ حنفی دے اندر ہاتھ ناپ دے تھلے بننے چاہیے نے فقہ حنفی دے اندر جناب سجدے جان لگیاں گوڈے تھلے لانے چاہیے نے میں ساریاں باتاں ٹچ کرا نا فقہ حنفی دے اندر اللہ اکبر اللہ امام دے پیچھے خلف الامام سورہ فاتحہ اے نہ پڑھو تے امام مالک کی فرماندے نے سورہ فاتحہ بھی پڑھو رفع الیدین بھی کرو نبی پاک دے طریقے دے مطابق ہاتھ پہلا لگاؤ امام شافعی دا بھی یہ موقف ہے امام احمد بن حنبل دا بھی یہی موقف ہے جناب امام عبد القادر جیلانی دا بھی یہی موقف ہے تے امام ابو حنیفہ جنہ دے بارے گلاں کر کے رحمت اللہ علیہ اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں فرمائے او امام صاحب دیاں گلاں پیچھے لگ کے انہاں اپنے تڑے بنا لے اپنی گلاں بنا لیاں انہاں دی گل سن لو امام ابو حنیفہ دیاں باتاں جنیاں مرضی نقل کر لو اے گل کدی بھی نہیں جے کہندے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے فرمایا کہ میریاں گلاں سنو پڑھو لکھو جتوں تک پہنچن لیکن ایک پاسے میری گل آئے دوجے پاسے میرے پیغمبر دی گل آ جائے میری گل چھٹ کے مصطفیٰ دی من لے آ جائے اے موقف کیدا ہے امام ابو حنیفہ اکثر بار جاؤ نا بریلوی بھائی تے دیوبندی بھائیاں دی مسجد دے باہر لکھیا ہوندا ہے مسلک حنفی حنفی دیوبندی حنفی بریلوی اس تو مراد کی ہے کہ اسی امام ابو حنیفہ دی تقلید کرنے ہیں جویں انہاں نماز پڑھی اسی اوویں پڑھنے ہیں ویکھو بھائی ناراض نہیں ہونا میں تانوں علم تے اضافہ کرن ڈیا وا لڑائی نہیں جھگڑا نہیں جو ظاہر ہے وہ کرن ڈیا اسی انہاں دی تقلید یار یہ مسجد بھی امام ابو حنیفہ دے طریقے دے مطابق پڑھنے والیاں دی مسجد ہے لیکن محمدی تانوں گل دسنا چاہندا ہے کہ اسی نماز پڑھاں گے کسے امام دی نہیں اسی نبیاں دے امام دی پڑھاں گے کہو انشاءاللہ جے بیڑا پار کرانا جے تے نماز کی دے طریقے دی پڑھاں گے نبیاں دے امام دے طریقے دی پڑھاں گے تے سورہ فاتحہ آقا فرماندے نے عبادہ بن صامت رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے ایک دن نبی پاک نماز پڑھا رہے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام نماز فجر دی تے نماز پاری پاری لگ گئی میرے آقا نماز تو سلام پھیریا فرمایا میرے نال نال کون قرات پیا کردا سی صحابہ کرام نے کیا اے فلاں فلاں پہ پڑھدا سی میرے آقا فرماندے نے میرے نال نال نہ پڑھیا کرو امام نو دقت ہوندی ہے امام بھول بھی جاندا ہے خاموشی نال قرات سنیا کرو خاموشی دے نال سنیا کرو سوائے سورہ فاتحہ دے فرمایا سورہ فاتحہ تو بغیر نماز نہیں جے ہوندی باقی اگو جڑی سورت امام پڑھ دے نا یعنی والضالین کی کہنا ہے اللہ کہن دی توفیق عطا فرمائے آمین والا ہونے ہیں انشاءاللہ اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سورہ فاتحہ تو بغیر تے نماز نہیں ہونی لیکن بعد والی قرات نے جڑی اس تو بعد قل ہو اللہ یا کوئی بھی سورت او چپ کر کے سننی بابا جی اگر تانوں سورت آندی ہے تے کول رکھو تہاڈی مہربانی نہ اچھی پڑھیا کئیاں نوں نا عادت ہوندی ہے وہان دی او سارے قرآن چ کوئی صورت آندی ہے جدن وہ امام پڑھتے نا ادھر موج لگ جاتی وہ نال نال پڑھے گا وہ سارے پتہ لگے مینوں یہ صورت ہوندی ہے وہ جائز ہی نہیں امام دے نال صورت پڑھنی جائز نہیں اگر حافظ قرآن ہے قاری قرآن ہے کوئی بھی ہے سورہ فاتحہ ہو گئی والضالین آمین تک
امام پڑھے گا الحمدللہ رب العالمین، تسی پڑھو گے الحمدللہ رب العالمین۔ امام پڑھے گا الرحمن الرحیم، تسی پیچھے پڑھو گے الرحمن الرحیم۔ امام پڑھے گا مالک یوم الدین، تسی پیچھے پڑھو گے مالک یوم الدین۔ والضالین تک یہ کام کرو گے، جدو امام والضالین آکھے گا تسی آمین آکھو گے نا، تے جدو امام بسم اللہ پڑھ کے اگلی سورت شروع کر دے گا، چپ کر کے سننی ہے بھائیو، پڑھنا نہیں، چپ کر کے سنو، سرور ملے گا۔ کدی سورہ یوسف سنو گے، کدی سورہ کہف سنو گے، کدی سورت نور سنو گے، کدی سورت جناب طور سنو گے، کدی سورہ زلزال سنو گے، کدی سورہ فلق سنو گے، کدی سورہ ناس سنو گے۔ چپ کر کے سننیاں نے سورتاں، اے نماز دا طریقہ ہے، جدو جناب پڑھ لینی ہے پھر والضالین آمین آ جانی ہے۔ میرے آقا فرماتے نے جیڑا بندہ امام والضالین کہہ دیندا ہے تے آمین پچھلے نمازی کہہ دیندے نے، توجہ حدیث مبارک ہے، فرمایا جڑا آمین اچھی آواز نال کہہ دے او دی آمین فرشتیاں نال مل جائے، اللہ دی زندگی دے گناہ معاف فرما دیندے نے۔ او یار مولوی صاحب کیوں روک دیو انہاں نوں آمین کہن تو، یار گناہ معاف ہو جان گے انہاں دے بیچاریاں دے۔ آمین آکھیا جے وہابی ہے تو آمین آ میں نکو نہیں، میں وہابی نہیں، میں نبی پاک دی نماز سیکھ کے آیا صلی اللہ، اج اے گل کرنی ہے، وہابی نہیں میں نبی پاک دی نماز سیکھ کے آیا۔ جے تینوں کوئی اشکال ہے تے آ بھائی گل کر، فلانے مولوی نے گلاں کیتیاں نے، آ گل کر آ کے۔ او یار ایک ہی چیز ساڈے کول سارے دن چ 5 نمازاں نے، وہ بھی چج نال نہیں پڑھنیاں تے کی فائدہ ساڈے انسان ہون دا۔ فرمایا حیوان نالوں بھی بدتر ہے جڑا بندہ اللہ نو یاد نہیں کردا، تے ایک ہی تے چیز ہے یاد کرنا دی 5 وقت دی نماز۔ ہور سانو کیڑا ٹائم ملدا؟ قرآن پڑھن دا ٹائم ملدا کسے نو؟ تلاوت دا ٹائم ملدا کسے نو؟ اللہ توفیق عطا فرمائے۔ تے نماز جیدے تو بغیر گزارا نہیں، تے او بھی اسی چھتی چھتی کر کے تے پڑھ کے ٹر جانی تے فائدہ۔ حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ اے نویں مسلمان ہوئے، 10/9 ہجری دے اندر تے 10 ہجری دے اندر مدینے وچ آئے، 11 ہجری دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تو تشریف لے گئے، آپ وفات مبارک پا گئے تے سردیاں دا موسم ہے۔ وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں آپ ویکھیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آخری سال کہ صحابہ کرام نے چادراں نہیں سن، جدو رفع الیدین کرتے سن چادراں دے وچوں ہاتھ کٹ کے رفع الیدین کر کے پھر رکوع دے وچ ٹر جاندے سن۔ تے کہندے نے پہلا ہے سی، ماندے نے کہ رفع الیدین ہے سی، پر اینڈ تے منسوخ ہو گیا سی۔ حضرات دی وقار اگر منسوخ ہو جاندا تے وائل بن حجر نبی پاک دے آخری سال وچ گئے نے، منسوخ نہیں ہویا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نماز پڑھی پڑھائی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اقتداء اندر، پھر آپ دی اقتداء اندر باقی نمازیاں نے پڑھی۔ حضرت ابو ہریرہ پوچھتے ہیں ابو بکر جی تسی یہ نماز رفع الیدین نال پڑھ دیو آمین کہندے ہو، اے کتھوں سیکھیا ہے؟ فرمایا میں نبی پاک کولوں سیکھیا وے، نبی پاک علیہ السلام کولوں سیکھیا وے۔ آپ دی جڑی آخری نماز ہے، آخری نماز او بھی رفع الیدین دے نال منسوخ نہیں ہویا میرے بھائیو، رفع الیدین یہ ختم نہیں ہویا۔ تے بغیر رفع الیدین تو ایک حدیث ہے صرف انہاں دے کول، واضح کر دیاں ایک حدیث ہے وہ بھی ضعیف ہے، ایک حدیث ہے وہ بھی ضعیف ہے، 650 حدیثاں رفع الیدین تے میں دکھان دا ذمہ دار ہاں، اللہ تانوں کرم دی توفیق عطا فرمائے۔ صحیح حدیث حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالیٰ 10 صحابہ کل بیٹھے نے، اج رفع الیدین تو جمعہ مک چلا ہے، کوئی نہیں انشاءاللہ باقی دی نماز اگلے جمعے سناواں۔ رفع الیدین دی باری گل سناواں۔ حضرت ابو حمید سعدی رضی اللہ تعالیٰ 10 صحابہ دے وچ بیٹھے نے، کہندے نے میں تانوں نماز نہ پڑھ کے دکھاواں جویں نبی پاک نے نماز پڑھی ہے۔ انہاں کہا تیرے تو ود تے اسی نبی پاک نہ رہے ہیں، تو کیویں کہہ سکنا کہ انہاں دے نال دی نماز تو پڑھ کے دکھا دے؟ کہندا میں پڑھنا۔ صحابی نے نماز پڑھی، اللہ اکبر کی طرف الیدین کیتا،
ہاتھ سینے تے بننے، سورہ فاتحہ پڑھی، سورت پڑھی، پھر رکوع کیتا، رفع الیدین کر کے رکوع وچ گئے، کمر سیدھی کیتی، پھر رکوع دیاں دعاواں پڑھیاں، پھر رکوع تو سر اٹھایا، سمیع اللہ لمن حمدہ کیا، پھر رفع الیدین کیتا، اللہ اللہ، پھر جناب سجدے وچ چلے گئے، اللہ اکبر کہہ کے سجدے دیاں دعاواں پڑھیاں، سجدے تو اٹھے، پھر جناب بیٹھے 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 جلسے دی حالت اندر بیٹھ جاندے نے، بیٹھ کے دعاواں پڑھیاں اطمینان نال، پھر دوجے سجدے وچ گئے نے، اے نہیں کیتا پہلے سجدے تو فوراً بعد ٹھا دوجا سجدہ کسے حدیث چ نہیں، انج گولی دی طرح۔ اسی آنے ہیں پہلا پٹھان ہی ایڈی تیز نماز پڑھ دیں، پٹھانا بھی ساڈے کول ہی سکھی ہے، وہ کوئی باہروں نہیں سکھ کے آئے یار، کوئی گل کرنے والی۔ فرمایا حدیث کے الفاظ نے پہلا سجدہ کرو، پھر اٹھ کے بیٹھو اطمینان نال تے پڑھو ربی غفر لی ربی غفر لی اللہم اغفر لی ورحمنی وجبرنی ورفعنی وہدنی وعافنی ورزقنی۔ ٹھا ہوندا ہے انہیاں دعاواں پڑھ کے؟ نہیں ہوندا، ٹھا ہوندا ہی نہیں، فوراً نہیں سجدہ کیتا جاندا، اطمینان نال دعا پڑھ کے دوجا سجدہ کیتا جاندا وے۔ حضرات دی وقار گل میں کر رہا کہ سورہ فاتحہ تے آمین، اے سورہ فاتحہ تے آمین امام بھی پڑھے گا تے مقتدی بھی پڑھن گے، بولو امام بھی پڑھے گا تے مقتدی بھی پڑھن گے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات دی وقار توجہ کرنا ذرا، مظلوم سورہ فاتحہ دے نل، مظلوم سورہ فاتحہ دے نل کی ظلم پہ کر دیو، فرضاں وچ تاں دور دی گلے جنازیاں وچ بھی نہیں پڑھ دیو، فرضاں وچ تاں دور دی گلے جنازیاں وچ بھی نہیں پڑھ دیو، فاتحہ بغیر نماز نہیں ہوندی، میرے آقا نے فرمایا ہے، فاتحہ بغیر نماز نہیں ہوندی، سونے آقا نے فرمایا ہے، اہل حدیث مسلک سونا اس لئی میں اپنایا ہے، اہل حدیث مسلک سونا اس لئی میں اپنایا ہے۔ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا چاہندے ہو رب تواڈے نال محبت کرے؟ چاہندے ہو او پیارے ہو میرے سونے ہو، چاہندے ہو؟ اسی ربا چاہنے ہاں۔ فرمایا فتبعونی، میرے نبی دی پیروی کرو، نماز وچ بھی، زکات وچ بھی، حج وچ بھی، روزے وچ بھی پیروی کرو، میں تواڈے نال محبت کر کے تانوں جنت دا داخلہ عطا کر دیاں گا۔ اللہ کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔